باقی بھرا اے سنا۔ جی۔ بشیرے گھوٹو کول جو پیسے لاونے ہن، ٹکرے ہی کوئی نہ۔ ٹانگری بھرا، میکوں تے ٹکریا آ، او آہدا ہئی تیرا بھرا لے گئے۔ او میں کدن لے آیا؟ مینوں ایہا گالھ کریندا، او تیرا باقی بھرا پیسے لے گیا ہے۔ کمال ہے یار، اے آپاں کوں بڑا چکر ڈتی کھڑا ہے۔ میکوں آہدے تیرے بھرا ٹانگری بھرا لے گئے، تیکوں آہدے واگی بھرا لے گئے۔ یار، اے تاں بدوان چگل بنائی کھلا ہے۔ آپاں اڈاں چلنے آں، اوندے کول پیسے لینے آں۔ اٹھی چلیے، آ ڈوہیں چلدے آں۔ ہاں۔ سڑک تے کھل جاوے جیویں اج موسم اے، اج سجن وی مل جاوے۔ اچی پہاڑی تلے مرغابیاں لائی بازی۔ وطن چھڑائی اجاں دکھیاں تے نئیں راضی۔ پانی بھوئیں پیتا اجے تک یاد کھلا اے، چنگا جیہڑا توں کیتا۔ اج موسم ہی ڈاڈھا ہے۔ آہا ہا ہا۔ لہراں بہراں، اللہ کرے دھپ نکلسی، اج نکلسی تے اج مزہ ہی آسی گپاں دا، شغل میلہ۔ ہاں، اج بڑا خوش بیٹھا اللہ دی ذات تے۔ اللہ پاک کرم نوازی کریسی۔ میرا مرشد ویکھ تاں سہی۔ ہک ماہیا ہور یاد آ گیا۔ تھلاں وچ کھوہ ماہیا، اتے میرا رب وسدا، تلے ہویوں جو توں ماہیا۔ اے ڈرامے کدوں بنے ہوندے؟ السلام علیکم بابا بشیر۔ اوئے ہوئے، وعلیکم السلام۔ بشیر گھوٹو، کیا حال چال ہے؟ او میں تاں سمجھیا ہی مر گئے ہوسو، تاں مڑ اجاں جیندے ودے ہو۔ ہیں؟ میں تاں سمجھیا مر گئے ہوسو، اجاں جیندے ودے ہو۔ تیرے چاول کھا تے مرساں آیا ساں۔ تیرے، میرے چاول؟ جے توں مرسیں۔ ہاں، اور خیر مہر اے؟ جی خیر ہے۔ ہاں، طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک، اج تاں اچی پہاڑی تے بیٹھا ہے۔ ہاں، اچی پہاڑی تے، میں آکھیا یار اچو بہنا۔ ہاں۔ میں جو ایاں لکا ودا رہنا۔ آ رڑے تے بہنا، مینوں کیا پتہ بھئی تے رڑے تے بہنا تے تساں مڑ اتوں نازل ہوسو۔ اساں تینوں صبح دے لبھدے ودے ہاں۔ مینوں؟ ہاں تے ہور؟ او توں ہی؟ ہاں۔ او خیر تے ہے، توں تاں مینوں گلیندے ودے آ نا۔ ہاں، تے میں ہن تہاڈے آپ آؤ ہم۔ سانوں تاں خیر ہے، بہرحال توں ساڈے کیویں آؤ ہے؟ ٹانگری پتر، گل اے، تہاڈے اگے میرے اتے بڑے احسان ہن۔ ہاں، تینوں پتہ تے، تساں تاں گئے آ بھل۔ آ تہانوں میں پیسے دیونے آن۔ او تے مگر میں تہاڈے آؤ ہم۔ توں ساڈے کڈن آؤ آویں؟ 6 مہینے تھی گئے، اساں تینوں لبھدے ودے آں، اج مسیں لبھیں توں۔ ٹانگری پتر۔ ہاں جی۔ سچی گل کریں، توں مینوں کتنے دفعہ ملیا؟ کافی دفعہ ملے آں۔ ڈھیر موڑاں تے ملے آں نا۔ بالکل۔ مگر اے تیرا جیہڑا بھرا ہے نا، اے یار بہوں گرم ہے، بہوں گرم ہے۔ باقی بھرا توں چپ کر بہو، چپ کر بہو۔ توں جڈن مینوں ملے ہیں، تے توں مینوں کہیا تیرا وڈا بھرا پیسے لے گئے۔ کڈن میرا وڈا بھرا پیسے لے گئے؟ ٹانگری پتر، مینوں دس، جے میں ہوندم کوڑا، ہاں، تاں میں تہاڈے کی آکھنا میں آمدا پیا؟ کتنے واری میں تینوں تھکی ملدا وتیاں۔ چلو ٹھیک ہے، ہن توں ساڈے آندا پیا آویں، تیرا شکریہ۔ ہن اساں آ گئے تیرے کول، ہن توں سانوں پیسے دے۔ آ ٹانگری، میں تہانوں پیسے دیواں۔ آؤ۔ ہاں ٹانگری، ہور سنا، گھر بار خیر مہر اے؟ ہور تاں سب خیر ہے۔ اچھا۔ سانوں پیسے دے، سانوں بہت جلدی ہے۔ او یار، پیسے دینا، باقی توں سنا۔ شکر ہے سائیں اللہ دا۔ بھیناں بھرا، طبیعت صحت؟ سب ٹھیک۔ تعلیم ہی ٹھیک ویندی پئی؟ ٹھیک ویندی پئی۔ اچھا۔ جی۔ ٹانگری، گل سن میری۔ ہاں جی۔ خیر مہر اے نا؟ خیر مہر اے، توں ساری گلاں چھوڑ۔ ہاں۔ سانوں پیسے دے جاویے۔ میرا پتر، گل اے ہے، پیسے تاں میرے کول ہن کئی نا۔ اگر تساں 2 منٹ میرا ساتھ چا دیو نا، تاں میں تہانوں ہنے پیسے دینا۔ نہیں بابا نہیں، اساں کوئی تیرا ساتھ نہیں دیندے، بس ساکوں پیسے دے تے اساں نکلیے۔ چپ کر، چپ کر۔ میں جیلے وڈا بھرا گل کرنا کھلا، چپ کیتی کر۔ ٹانگری بھرا، اس تے اعتبار نہ کر۔ اے اگے تیکوں آہدا ہئی میں پیسے لے گیا، میکوں آہدا ہئی توں پیسے لے گیا۔ ٹانگری پتر، ویکھ لا، تیرا بھرا بڑا اتاولا ہے، سننا ہی نہیں ہونے دیاں۔ باقی تمیز نال بولیا کر، تئیں تاں بولن تمیز ہی کوئی نہیں۔ اچھا، ہن میں تمیز نال بولاں، اے تیکوں سچ آہدا کھڑا جے اگے 20 دفعہ دھوکا دتا ہے۔ اچھا، بکواس نہ کر، چل دفع ہو ونج، اے ٹھیک آہدا کھلا ہے۔ چلو ٹھیک ہے۔ چلو، رجے سہی۔ آ کھلو میں نا، انہاں بندیاں نوں جاننا؟ نہیں۔ کوئی نہیں جاندا؟ نہیں، نہیں۔ ہاں؟ کوئی نہ۔ گل سن، میں انہاں توں لینے نے پیسے۔ اچھا۔ میں لیساں تیرا بہانہ۔ اچھا۔ ہاں؟ ہاں، ہاں۔ تے میں پیسے لے کے ہنے آیا۔ اچھا۔ تے توں اتھاں ہی بہو۔ چلو ٹھیک ہے، بیٹھا۔ بھائی، السلام علیکم۔ وعلیکم السلام۔ او کیویں بیٹھے ہو؟ او بابا، پانی لائی ودے آں، تاں ایتھے بیٹھے آں۔ توں سنا بابا، تینوں خیر ہے؟ گل میرا پتر ایہہ ہے۔ ہاں بابا، دسو۔ ایہہ ہے میرا پتر۔ اچھا۔ تے ایہہ مریض ہیا۔ ہاں۔ اینوں میں لئی وینا ڈاکٹر تے۔ ٹھیک ہے۔ تے رپورٹاں میں گھر بھل آیا۔ اچھا۔ موٹر سائیکل مینوں دیو چا، اینوں میں تہاڈے کول بہینا تے میں بھج کے تے رپورٹاں چائی آواں۔ او بابا، موٹر سائیکل دی کیہڑی گل ہے؟ توں لے ویں تے آویں جلدی رپورٹاں چا تے۔ با میں گیوم تے آیوم۔ او ٹانگریا، اور آویں نا۔ او با، اتھے بھراواں کولوں۔ ہاں جی۔ تے میں موٹر سائیکل تے ویندا پیا تے چائی آواں۔ اچھا، چلو۔ باؤ، تینوں کی ہویا؟ نوجوان بندہ ہوں توں۔ مینوں کی ہونا ہے، خیر ہی نے۔ او توں آہنا مینوں تاں ہے کجھ نہ۔ اس آکھیا میں گھروں رپورٹاں چائی آواں، اونوں ڈاکٹر تے لئی وینا۔ او مینوں خیر میرے، میں بالکل ٹھیک ہاں۔ تے مینوں آہدا میں تیرے پیسے چاون ویندا پیا۔ او نہیں او بھائی نہیں، او تاں سانوں آکھیا پیا میں اوہدیاں رپورٹاں چاون ویندا پیا۔ توں اوہدا پتر نہیں ہو؟ او میں اوہدا کرن پتر ہاں۔ میں تاں آپ اس توں پیسے لونے۔ تساں اونوں جاندے نہیں وے، تساں اوہدے پیسے نہیں دیونے۔ او اساں کے پیسے دیونے نے؟ اساں تاں کائی شے کوئی نہیں دیونی، او تاں ساڈے کول انج موٹر سائیکل منگ تے لے گیا پیا، رپورٹاں چاونیاں۔ کمال ہے یار تیری تاں۔ کمال ہے یار۔ اوئے ہیلو، ہر روز چکر ڈتی کھلے۔ ہیلو، ہک منٹ تلے بہویں نا۔ تلے بہویں نا۔ تلے بہہ۔ گل سنے نا۔ ہاں۔ ساڈا موٹر سائیکل کے؟ او ساڈا موٹر سائیکل کدے ویسی؟ او تاں تینوں بہا گیا پیا، میرا پتر ہے۔ نہ، نہ، موٹر سائیکل۔ توں الٹا کمال ہے، میں تے اٹھی تے جانا ویندا پیاں توں۔ تہاڈا موٹر سائیکل او لے گیا، میں تاں اوہدے کول پیسے لونے آ نا۔ تیری میں کٹ کٹ تے غریبی کڈھ دیساں۔ یار، میرا کیا قصور ہے؟ میں تاں آپ اوہدے کول اگے پیسے لونے۔ ایہدا مطلب ہے کہ واگی بھرا ٹھیک آہدا ہئی بھئی ٹھگ تے اعتبار نہ کر، اگے سانوں ٹھگی ودا ہئی۔ ٹھگ تے اعتبار کر تے ہویا تاں کاہ تے سر مارنا آپ دا۔ پیسے ودے اڑیندے آ نی۔ ہاں، موٹر سائیکل مینوں بھنا، انہاں دی ہن لڑدے زندگی گزر گئی۔ تے اگلے ہی گئے تے موٹر سائیکل ہی گیا۔ اینوں آہدن ٹھگاں تے ٹھگ۔